السلام علیکم دوستو، بیاو کی حال ہے؟ تقریباً ٹھیک ہو سو؟ آج یار میرا بیمار ہے تو شکیلا جڑا کہ میں یوٹیوب تے بھیجا ہے کہ دنیا دا سب تو چھوٹا ترین آدمی اے سامنے بیٹھے دوارے اے غریب بیمار ہے، ان دے واسطے دعا کرے تے اللہ تعالی جلد صحت دے یا بھی دے وے تے تساں سارے یا کو چینل کو سبسکرائب کرو، جے اے غریب جے دی نے چینل بنایا سی اے تلے ڈھانا وے اسا کوئی سبسکرائبر بن سو تے اینا کو نے دام متاں سی تے اے نمبردار تے کاشے نہیں اے بہو پرانی بلا پئی اے اللہ دے بندے تساں تساں دے تے نمبردار جے رہے تے او بہو پرانی بلا اے بلا پئی وے اللہ دے بندے اے نمبردار دی دوجی کاپی۔ ٹھیک ہے چنگا ہے، تبیا سی چنگی ودی، کی حال چال ہے؟ ساڈے چینل کو سبسکرائب کرو، چاہ سبسکرائب کرو، چاہ